پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت کشمیریاں دی آزادی دی آواز کو دبانے دے واسطے سخت اقدامات کر رہی ہے۔ دنیا دی نام نیاد سب دے بڑی جمہوریہ بھارت مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے بنیادی حقوق تے انکار کر رہی ہے۔ بھارت کشمیری عوام دے تمام بنیادی انسانی حقوق سمیت احتجاج دا حق اور اظہار رائے دی آزادی تک کو انہاں تھیں کھس رہا۔ اس دا حالیہ ثبوت سرینگر وچ G20 اجلاس تے پہلا ہی سخت پابندیاں دے نتیجے وچ جموں کشمیر کو فوجی قلعے وچ بٹا کے دا ہے۔ اس وقت ہر کشمیری اپنے ہی وطن وچ خوف اور دہشت دے ماحول وچ زندگی بسر کر رہا ہے۔ کشمیری ہر دن دی بنیاد دے اتے بھارتی فوجیاں دے ہاتھوں ذلت، رسوائی اور توہین برداشت کرنے دے اتے مجبور ہے۔ کشمیری عوام کو اپنے ضمیر دی گل کہنے دا پورا حق حاصل ہے۔ وہ صرف اقوام متحدہ دی قرارداداں دے مطابق اپنے حق خود ارادیت دا مطالبہ کر رہے ہیں۔ مودی کو یاد رکھنا چاہیے کہ عوامی تحریکاں کو فوجی طاقت تے بلبوتے تے کسی بھی صورت میں شکست نہیں دیتی جا سکتی۔ مودی حکومت تے غیر قانونی اقدامات نہ تو جموں کشمیر دی متنازع حیثیت کو بٹا سکتے ہیں اور نہ ہی بھارتی مظالم کشمیریاں دی سیاسی آواز دبا کے انہاں دے آزادی مارچ کو روک سکتے ہیں۔ عالمی طاقتوں کو مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی حالت زار دے اتے اپنی اکھاں کسی بھی صورت وچ بند نہیں کرنی چاہیے۔ بین الاقوامی برادری کو بھارت دے اتے دباؤ پانا چاہیے کہ وہ کشمیریوں کو بولنے دے نال تمام تر حقوق دیں۔